بیمار واسطے، پریشان لوگوں واسطے، ملک پاکستان واسطے، فلسطین اور غزہ دے مظلومہ واسطے دل و طور تے دعا کریے اللہ ساڈے حال تے رحم کرے۔ یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك ولعظیم سلطانک، یا حی یا قیوم برحمتک نستغیث، یا اللہ یا رحمان یا رحیم یا کریم، یا حی یا قیوم برحمتک نستغیث۔ اے میرے اللہ اپنی رحمت نال دکھیاں دے دکھ دور فرما، پریشان لوگوں دی پریشانیاں دور فرما، تنگ دست لوگوں دی تنگ دستیاں دور فرما۔ اللہ جی ملک پاکستان دی خیر فرما، عالم دنیا عالم اسلام دی خیر فرما۔ اے میرے اللہ فلسطین غزہ دے مظلومہ دی مدد فرما، ظالمانوں نے اس تو نابود کر دے، تباہ و برباد فرما دے، مظلومہ دی مدد فرما۔ اے میرے اللہ جتنے بیمار نے اللہ سب نو شفا عطا فرما۔ اللہ جی جتنے مسلمان فوت ہو گئے اپنی رحمت نے سب نو معاف فرما۔ اے میرے اللہ سارے والدین تے رحم فرما۔ یا اللہ جنہ دے والدین فوت ہو گئے نے اللہ میرے سمیت انہاں دے والدین نو معاف کر کے جنت وچ اعلی مقام عطا فرما۔ جنہ دے والدین زندہ نے انہاں نو اس نعمت دی قدر کرن دی توفیق عطا فرما۔ یا اللہ روزے دا مہینے رحمتاں برکتاں دا مہینے اللہ سے بڑے گناہگار بڑے سیاکار لیکن تیری رحمت دے امیدوار اللہ تو سنو سب نو معاف فرما۔ اللہ جی سڑے حال دے رحم فرما۔ اے میرے اللہ اے جتنے بھی تیرے بندے بندیاں جمعہ پڑھنا آئے نے اللہ قبول فرما لے، معاف کر دے، دنیا و آخرت دی عظمت عطا فرما۔ اللہ جی اس مسجد مدرسے نو قیامت تک آباد فرما۔ اے میرے اللہ جتنے بھی لوگوں نے دوستاں نے بزرگاں نے ماں بہناں نے بچیاں نے تعامل کیتا قبول و منظور فرما۔ اے میرے اللہ ایک تیرا بندہ ایسا بھی ہے جنہیں تیرے گھر دے اندر بلاں دی ڈیمانڈ پوری کر کے مکمل اپنے ذمے لے لے نال کیا کہ میرا نام نہیں لینا اللہ تو میرے صغیر تے رحمتہ نازل فرما دے، برکتہ نازل فرما دے، ساری زندگی کسی دال اپنے تو علاوہ کسی دا محتاج نہ بنائی۔ اللہ انہاں دے بچیاں نو نیک کر دے، اکھاں دی ٹھنڈک بنا دے۔ یا اللہ دنیا و آخرت دی عظمت عطا کر دے۔ یا اللہ جنہ جنہ نے حصہ ڈالے قبول و منظور فرما۔ ربنا تقبل منا، یا اللہ جنہ کو اولاد نہیں انہاں چھوڑے انہوں اپنی رحمت نال نیک صالح نرینہ اولاد عطا کر دے۔ یا اللہ جنہیں نوجوان مرد عورتاں حالے تک کلے نے اللہ انہوں زندگی دا ساتھی نیک عطا کر، جنہیں بے اولاد جوڑے نے نیک اولاد عطا کر، جنہیں کل بیٹے بیٹیاں موجود نے اکھاں دی ٹھنڈک بنا۔ اللہ جی سارے بچیاں نو نیک بنا دے، 5 وقت دا نمازی بنا دے، قرآن دا حافظ بنا دے، باعمل عالم دین بنا۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين۔